یہ حدیث پاک ہے، اے عملی یا فاطمہ، فاطمہ چنگے عمل کریں گی تب جنت چ جائیں گی، نہیں تو اللہ جہنم دا بالن بنا دے گا۔ کسے سے فخر چرمیں میں محمد دی تیاں میں جنت چ چلی جاواں گی، اب بابے اور مینوں جنت چ لے جانا، مینوں نمازاں دی کی لوڑ ہے؟ سال بعد 2 دیگاں لا دیو بخشے آئے جی، سال بعد بابے ہونا دے دربار تے پھیرا پاؤ، بہشتی دروازہ لنگا، تسی جنتی جے، کوئی لوڑ نہیں نمازاں دی، کوئی لوڑ نہیں روزیاں دی۔ او نبی تے اپنی بیٹی نو سکی نو کہہ رہا ہے، اسی تے او دی امتی ہاں، بیٹی نو کہہ رہا ہے بیٹی اے نہ سمجھی میں محمد دی بیٹی ہاں، محمد مینوں جنت چ لے جائے گا، عمل چنگے کریں گی تد جنت چ جائیں گے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ وقال النبي صلى الله عليه وسلم سيدة النساء أهل الجنة الفاطمة سيدة النساء أهل الجنة۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق و مالک ہے، رازق و داتا ہے، سمیع بصیر ہے، علی کل شیء قدیر ہے، جو ازل تو کلا ہے، ابد تک کلا رہے گا۔ درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ پچھلے جمعہ دی اندر حسنین کریمین انہاں دا ذکر خیر کیتا سی، اج انہاں دی والدہ محترمہ سیدۃ النساء اہل الجنہ ام الحسنین ام الہدا زاکیہ مزکیہ سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے 4 بیٹیاں اور 4 بیٹے عطا فرمائے۔ بعض احادیث دے اندر 3 بیٹے دا بھی ذکر ہے۔ آپ دے بیٹے بچپن دے اندر فوت ہو گئے، کوئی بیٹا جوان نہیں ہویا۔ اللہ پاک نے 4 بیٹیاں عطا فرمائیاں، سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، اور سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا۔ حضرت ماں جی ختیجہ رضی اللہ تعالی عنہا دے بطن وچوں اللہ پاک نے یہ بیٹیاں عطا فرمائی، اور اللہ پاک نے بیٹیاں دے کے دسیا ہے کہ بیٹیاں منحوس نہیں ہوندیاں، اگر بیٹیاں منحوس ہون تے نبی پاک نو اللہ کدی بھی بیٹیاں عطا نہ فرماتا۔ آپ دی والدہ ماجدہ ماں جی ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا
کچھ عرصے تو بعد وفات پا گئیاں۔ حضرت فاطمہ دی تربیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے خود فرمائی۔ آپ نے ماں والا بھی پیار دیتا اور باپ والی شفقت بھی دیتی۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے تعلیم و تربیت بھی سکھلائی، ہر طرح دے دنیا دے معاملات بھی دسے، دین دی تربیت بھی فرمائی۔ ماں جی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی پاک نے ہر موقع تے ہر لحاظ نال میری تربیت فرمائی۔ میریاں جیڑیاں دوسریاں ماواں سن وہ ستیلیاں ماواں سن، انہاں دی خدمت بھی میں اپنی ماں سمجھ کی کریا کرتی سی۔ کدی میں اپنے دل اندر نہیں سوچیا کہ میریاں ستیلیاں ماواں نے، کیونکہ حضرت خدیجہ تے دنیا تو فوت ہو گئی سی، جیڑی انہاں دی سکی والدہ سی۔ پھر آپ نے تربیت ایسی سیدہ فاطمہ دی کی تھی کہ جس طرح دنیا دی اندر ماں اپنے بچے نو جھولے دی اندر پا کے طرح طرح دے شب بول دیئے، طرح طرح دے الفاظ استعمال کر دی تاکہ بچہ سو جائے، جھولا دیندیاں الفاظ بولے جاندے نے، لیکن رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ الفاظ بولیا کرتے ماں جی فاطمہ نو جدو بچپن دے اندر سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نالے فاطمہ دا جھولا جلان دے تے نال میرے آقا پڑھ دے اللہ احد لا الہ غیرک لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ سبحان اللہ وبحمدہ هو الحی القیوم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تربیت کر رہے نے اپنے بچیاں دی، تربیت کر رہے نے میرے آقا اپنی بیٹی دی۔ شروع دے اندر میرے آقا نے بچیاں دی تربیت کر کے بات سمجھائیے، شروع دے اندر اپنی اولاد دی تربیت کر لو، اے دے فائدے کی ہون گے، بڑی ہو کے اولاد سمجھ جائے گی، جو کچھ انہوں ماں باپ سمجھا دے گا، جو دس دے گا۔ اسی طرح ساڑھے معاشرے دے اندر یہ بات کوئی نہیں وڈا ہوئے گا تے سمجھ جائے گا، ہجے بچہ ہے وڈا ہو کے اپی سمجھدار ہو جائے گا۔ نانا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بچپن دے اندر اپنی بیٹی نو پردے کرن دا ول پہ دس دینے، میرے آقا علم سکھا رہے نے، قرآن دی تعلیم دے رہے نے، حدیث مصطفیٰ دی تعلیم دے رہے نے، جھولے چے لٹایا تے اللہ دا نام لے رہے نے، آندے نے اللہ احد، اللہ ہی کوئی ہے، اللہ تو علاوہ کوئی مشکل کوئی شاہ نہیں، اللہ او ذات ہے جیڑی پاک بھی ہے تے زندہ بھی ہے، جیڑی پاکیزہ بھی ہے تے زندہ بھی ہے۔ نبی پاک نے اپنی بیٹی دیاں تربیتیں اس طرح فرمائیاں۔ ماں جی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچپن دے اندر لڑکپن دے اندر تھوڑی جی عمر زیادہ ہوئی، کھیلنا کودنا شروع کر دیتا ہے، انج کر کے اپنے گھر دے اندر ماں جی فاطمہ کھیلیا کر دیاں رضی اللہ تعالیٰ عنہ۔ ایک دن نبی پاک حتیم دے اندر نماز پہ پڑھ دینے تے ابو جہل اینڈ کمپنی کہن لگے فلاں علاقے دے اندر ایک اونٹ ذبح ہویا ہے، اس اونٹ دی گندی اوجری لے کے آؤ، اوجری لے آندی گئی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سجدے دی حالت دے اندر میرے آقا دی اتے گندیاں اوجریاں سٹ دیتیاں گئیاں نے۔ اوجری ایڈی بھاری ہوندی ہے، تانوں پتہ ہے
تین چار بندے رل کے اونٹ دی اوجری چک سکتے نے غالباً نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اُتے اوجری سٹی گئی ہے میرے آقا سجدے دی حالت دی اندر کہندے ہونگے اللہ سونیا میں انہاں دکھ تے کوئی نہیں دیندا میں انہاں پریشان تے کوئی نہیں کردا اے تے مینوں نمازاں وی پڑھن نہیں دیندے اے تے مینوں نیکیاں وی نہیں کرن دیندے اللہ اکبر ادھر حضرت عبداللہ بن مسعود چھوٹی جی عمر ہے تے چھوٹا جہا قد دے دوڑ دے ماں جی فاطمہ دے کولے گئے نی فاطمہ تیرے ابو دے اُتے انہاں مکے والیاں نے گندیاں اجریاں سٹ دتیاں نے سیدہ فاطمہ کھیل دیاں پیاں سن انج کر کے دوڑ لائی ابو دے پیار اندر ابو دا پیار ماں باپ دا پیار شفقت تیاں بہت کر دیاں نے اپنے ماپیاں دے نال محبت بڑی ہوندی ہے بیٹیاں نو اپنے ماپیاں دے نال دوڑ دی انج کر کے حتیم دے اندر آئی نبی پاک دے اتوں اوجریاں لانیاں چاہیاں پر اوجریاں نہیں لتھ دیاں چھوٹے چھوٹے ہاتھ نے چھوٹی جی عمر بھاری اوجری ہے لان دی کوششاں کر دیے پر اوجریاں لت دیاں کوئی نہیں ہن اوجریاں تے لتھیاں نہیں ادھر ہاتھ چک لے نے آسماناں دے ول اللہم احصیہم عددا واقتلہم بددا اللہ اکبر ولا تبکی منہم احدا اے عرشاں والے یا ربا جنہاں نے میرے باپ تے ظلم کیتا ابو جال عقبہ بن معیط فلاں ابو لاب اللہ سونیاں جڑے جڑے بندیاں نے میرے باپ تے ظلم و ستم کیتے نے اللہ تو انہاں کولوں گن گن کے بدلے لوی میرے نبی نے سر سجدے چ اٹھایا جلدی نال بیٹی فاطمہ دے ہاتھ پکڑے آپ فرماتے نے بیٹی انہاں واسطے بددعاواں نہ کر ہو سکتا ہے اللہ پاک انہاں نو ہدایت نصیب کر دے اللہ اکبر پر میرے آقا دے اٹھن تو پہلا حضرت فاطمہ دیاں دعاواں نے اللہ پاک دے عرش نو چیر دیتا ہے میرے رب نے بیٹی فاطمہ دیاں دعاواں آسماناں تے سن لیاں نے اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود بیان کرتے نے بدر دے موقع تے اللہ پاک نے پھر گن گن کے انہاں کولوں بدلے لے چن کے انہاں کولوں بدلے لے او ابو جال ڈگیا پیا او عتبہ ڈگیا پیا او عقبہ بن معیط گریا پیا او ابو جال ڈگیا پیا یعنی کہ ادھر بیٹی نعمانی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ ماں جی فاطمہ دے ہاتھ اٹھائے اللہ پاک نے خالی نہیں موڑے یارو دھیاں نمانیاں دعاواں کر دین اللہ پاک انہاں دیاں دعاواں بڑی جلدی سن لیندا ہے اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو انہاں مکے والیاں نے انہاں تنگ کیتا ہے انہاں پریشان کیتا ہے میرے آقا نے مکہ چھوڑ دیتا ہے آپ نے ہجرت کر لئیے میرے آقا مدینہ منورہ دے اندر آگئے سیدہ فاطمہ جوان نے نبی پاک دے صحابہ انج کر کے بیٹھے ہوئے نے مجلس بنا کے کہن لگے فاطمہ جوان ہو گئی ہے اسی او دے رشتے واسطے نبی پاک تو کولے جانے ہاں جناب صدیق نو آکھیا ہے حضرت صدیق نے کوئی جواب نہ دیتا جناب فاروق نو آکھیا ہے کوئی جواب نہ آیا رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ساریاں نے رل مل کے آکھیا علی پیارے ہو تسی اللہ دے نبی دے چاچے زاد بھی لگ دے ہو تے نبی پاک تواڈے نال پیار بھی بڑا کر دینے نبی پاک تواڈے نال محبتاں بھی بڑیاں کر دینے اے علی پیارے ہو تسی جاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولے جا کے رشتہ طلب فرماؤ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ شرماندے علی بڑے شرمیلے سن چھتی کتے گل نہیں سن کریا کر دے آپ دے کولوں اتنا زیادہ شرمایا کر دے سن نبی پاک دے سامنے انج کر کے نظراں جھکائیاں نے تے سامنے کھڑے نے میرے آقا فرماندے نے علی پیارے ہو کیویں آئے ہو
میرے آقا علیہ الصلوۃ والسلام کے سامنے کھڑے علی خاموشیاں اختیار کی دیاں. آقا پوچھتے ہیں علی دس کیویں آئے ہیں اج کیویں آنا ہو گیا ہے؟ یا نبی اللہ میں تہاڈی بیٹی دے رشتے واسطے خواہش مند ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اہلن و سہلن مرحبا، علی تیرا آنا مبارک ہوئے. نبی پاک فرماندے نے علی شادی کرن لی کوئی شے بھی ہے یا کوئی نہ؟ اللہ دے نبی جی کوئی چیز نہیں. فرمایا میرے کولے صرف زرائی ہے. آپ فرماندے نے اینو بیچ گیا، اینو بیچ دے، بیچن تو بعد شادی کر لویں. حضرت علی رضی اللہ تعالیٰ نو بیچن واسطے بازار گئے نے. کون خریدنا لے؟ میرا عثمان رضی اللہ تعالیٰ نو. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو انہاں نے جا کے اپنی زرہ دے دیتی ہے. حضرت عثمان فرماندے نے علی اے دیاں کڑیاں گنو کنیاں نے؟ کڑیاں گنیاں گئیاں. انہیں پیسے حضرت عثمان نے علی نو دے چھڑے نے. علی پریشان نہ ہو، علی غم زدہ نہ ہو، اسی تیرے شادی دے تیرے نال ساتھ دین واسطے تیرے نال موجود ہاں. اللہ اکبر کبیرہ. ایتھے لوکی آندے نے لو ویکھو نہ انہاں دی آپس چ بندی کوئی نہیں سی. او ابو بکر بھی علی نال پیار کردا، عمر بھی پیار کر دے، حضرت عثمان بھی پیار کر دے نے رضی اللہ تعالیٰ عنہ. حضرت علی آندے نے مینوں انج کر کے عثمان نے زرہ لے لئی، پیسے مینوں دے دیتے نے، میں پیسے لے کے ٹر پیا واں. حضرت عثمان نے دوبارہ آواز ماری. منکرین صحابہ کہندے نے اے عثمان دا ارادہ بدل گیا، نعوذ باللہ، عثمان دی نیت تبدیل ہوگی، نعوذ باللہ. نا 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 ایسی گل کوئی نہیں. حضرت عثمان آندے نے علی پیارے واپس آؤ، علی آزرہ بھی لے جا، اللہ دے رستے دی اندر جہاد کردہ روی، پیسیاں دے نال شادی کر لویں، تلوار نال اللہ دے رستے چ جہاد کری، اللہ عثمان نو بھی اجر عطا کرے. اللہ اکبر. اللہ عثمان نو بھی اجر عطا کرے گا. اللہ اکبر. پیسے لینے دی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آگئے نے. نبی پاک فرماندے نے علی فلان دن برات لے کے تے مسجد نبوی دے اندر آ جائیں. اللہ اکبر. ادو عرب دے لوگ بڑی مہنگی شادی کریا کر دے سن. پیسے نہ ہون دی وجہ تو کئی دن بچیاں کواریاں اویں بیٹھیاں رہندیاں سن، عمراں لنگ جاندیاں سن، شادیاں نہیں سن کر دے. اللہ اکبر. نبی پاک نے آ کے قانون توڑ دیتا، میرے نبی نے آ کے طریقہ سمجھا دیتا. میرے آقا نے آ کے دس دیتا ہے شادی پیسے دا نام نہیں، نکاح پیسے دا نام نہیں، بہتے خرچے دی ضرورت نہیں. اب ویکھو میرے نبی نے اپنی بیٹی دی سادہ شادی کر کے وکھا دیتی ہے. اللہ اکبر کبیرہ. حضرت علی نے نا اینج کر کے نال کوئی صحابہ نو لیا مسجد نبوی دے اندر آگئے رضی اللہ تعالیٰ عنہ. او کیسی برات ہوئے گی، سبحان اللہ، کیسی برات ہوئے گی جیڑی مدینہ منورہ دے اندر آ رہی ہے، مسجد نبوی چا آ رہی ہے. کوئی محل، کوئی ہوٹلاں دا انتظام نہیں، اللہ اکبر کبیرہ. تے کوئی ٹینٹاں دا انتظام نہیں، سادہ شادی ہے. مسجد نبوی دے اندر برات آ گئی ہے. نبی پاک فرماندے نے یارانو کیوں نہیں لے کے آیا؟ یارانو. علی کہن لگے رضی اللہ تعالیٰ عنہ آقا وہ آندے سن تسی ہو آؤ ساڈی خیر ہے. جی میں اتنے بیلی ایک دوسرے یار تو ہویا میری خیر، تو چلا گیا اسی بھی چلے گئے، گل ایک ہی. ابو بکر عمر نو نہیں لے کے آیا علی رضی اللہ تعالیٰ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عرضہ کر دینے آقا انہوں نے آن تو رک گئے نے، نہیں آئے. میرے آقا فرماندے نے علی او تیری شادی دے دوویں گواہ نے، او گواہ میں نہیں بنائے، عرشاں تے رب نے بنائے. سبحان اللہ. تیری شادی دے گواہ ابو بکر عمر اللہ پاک نے آسمانہ تے گواہ بنائے نے. اللہ اکبر کبیرہ.
نبی پاک فرماندے نے میری بیٹی نو تیار کیتا جائے، اپنی ازواج مطہرات نو کیا ہے بیٹی تیار ہو گئی ہے، کسے کہن والے کہہ دیتا فاطمہ کتے اج تیری ماں زندہ ہوندی تینوں اپنے ہاتھاں نال آپ ودیاں کر دی۔ ماں دیاں یاداں نے دل تڑپایا، اکھاں دے وچوں آنسو جاری ہو گئے۔ اللہ اکبر کبیرہ، نبی پاک نو تلاواں ملیاں، فاطمہ روئی جاندی ہے۔ نبی پاک تشریف لے کے آئے، آپ فرماندے نے فاطمہ کی گل ہے؟ فاطمہ پریشان نہ ہو، محمد تینوں ماں والا پیار بھی دے گا، تینوں باپ والا پیار بھی دے گا صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے اپنے سینے نہ لایا اور چنگیاں ماواں، نیک ماواں، خاندانی ماواں اپنی اولاداں نو گھروں ٹر دیاں نصیحتاں تے وصیتاں کر دینے، گھروں ٹر دیاں ماں تینوں مت دتی نیتی ہے میری ایک گل دا خیال رکھی، جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے اس جگہ تے سر دے وال رکھی، نہ ویکھی کسے دے اچیاں چباریاں نو اپنے کردہ تو خیال رکھی، بیوی او جو خامد نو رکھے راضی منے سبھی اس دے شاریانو، کلی خامد دینو بہشت بری سمجھے، نہ ویکھے کسے دے اچیاں چباریانو، نیتیے جگ اتے او تو چال چلی جیڑی شعیب دی بیٹی نے چال چلی، سبحان ایسی پیاری چال اللہ پاک نے قرآن بنا دیتا ہے۔ سبحان اللہ، آج بھی بیٹیاں موجود، آج بھی ماما موجود، آج بھی بہنہ موجود، لیکن انہاں والا پردہ کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ، اللہ کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، سیرت فاطمہ دا اہم پہلو ہے اپنیاں بیٹیاں نو پردے کروایا کر، ماں جی فاطمہ پردے دی پابند۔ اللہ اکبر کبیرہ، جدو آخری ٹائم آیا سی ماں جی فاطمہ دا جنازہ اٹھن والا سی، فوت ہون تو پہلے حضرت علی نو کیا سی علی پیارے ہو جدو میرا جنازہ لے کے جایا جے رات دیاں تاریخیاں دے اندر تے میرے جنازے دی تے کپڑا ڈبل پا کے لے جایا جے تاکہ کسے دی غیر محرم دی نظر میری جنازے دی اتے بھی نہ پہ جاوے۔ اللہ اکبر کبیرہ، اتنا زیادہ پردے دی پابند نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج کر کے برات ٹور دیتی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دلہا بنے نے، ماں جی سیدہ زاکیہ مزکیہ حافظہ کاریہ عالمہ فاضلہ ماں جی سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی برات مدینے دی اندروں روانہ ہوئی ہے۔ اللہ اکبر کبیرہ، شام دا ٹائم ہویا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی نو ملن واسطے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے گئے، ماں جی فاطمہ نو ملے۔ اگلا دن ہویا، میرے آقا پھر تشریف لے گئے، آقا فرماندے نے فاطمہ کر دل نہیں سی لگدا، میرا دل کیتا میں بیٹی نو ملاواں، میرا دل کیتا میں تی نو ملاواں۔ اللہ اکبر کبیرہ، ادھر سیدہ فاطمہ اپنے گھر دے اندروں نبی پاک دے گھر یعنی کہ اپنے باپ دے گھر اندر آندیاں، نبی پاک اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو جاندے، میرے آقا استقبال کر دے فاطمہ دا، میرے آقا علیہ السلام متھا چوم دے، ہاتھ چوم دے، اپنی جگہ تے میرے آقا فاطمہ نو بٹھان دے، اتنی محبت اپنی بیٹی فاطمہ نہ کر دے رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر کبیرہ، ایک کون سیدہ فاطمہ تو زہرا ہے جیڑی اہل بیت اندر شامل ہے،
انما یریداللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ ایک دن نبی پاک نے انج کر کے وڈی ساری چادر اپنے انہاں اہل بیت دی اتے دیتی، او دے اندر سیدنا علی بھی نے، او دے اندر سیدہ فاطمہ بھی نے، او دے اندر حسنین کریمین بھی نے۔ نبی پاک نے انج کر کے انہاں چاراں دے اتے چادر دے کے کیا ہے اللہم ہاؤلائی اہلی، میرے اہل بیت نے، میری اہل دے وچوں نے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ماں جی عائشہ بیان کر دیاں نے ایدہ ترنا نبی پاک ورگا، ایدہ چلنا نبی پاک ورگا صلی اللہ علیہ وسلم۔ ماں جی فاطمہ ٹور دیاں تے انج لگدا جویں نبی پاک جا رہے نے، او دی چلنا نبی پاک ورگا ملدا جلدا سی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آخری ویلے اپنی بیٹی فاطمہ نو اپنے کول بلایا ہے، میرے نبی نے سرگوشی کیتی ہے، حضرت فاطمہ رون لگ گئیاں، پھر سرگوشی کیتی تے میرے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ مسکرا پئیاں۔ ماں جی عائشہ پوچھ دیاں نے فاطمہ پہلے تے رو پئی پھر مسکرا پئی، ایدی کی وجہ ہے؟ کہن لگی اللہ دے پیغمبر ہون تا نہیں فوت ہو گئے نے، دنیا تو چلے گئے نے، آپ نے مینوں گل پہلی جیڑی آکی فاطمہ میرا تھوڑا ہی ٹائم واپس جان دا رہ گیا ہے، میں جلدی دنیا تو چلیاں جان ہے، تے میری آنکھاں وچوں آنسو آ گئے باپ دی جدائی دا سن گئے۔ اللہ اکبر۔ نبی پاک فرماندے نے عائشہ اگے جبریل مینوں ایک واری قرآن سناندا سی تے میں انہوں پھر سناندا سا، ایت کی جبریل نے 2 واری مینوں قرآن سنایا ہے تے میرا بھی 2 واری سن کے گیا ہے۔ اللہ اکبر۔ مینوں لگدا ہے میری موت دا ٹائم بالکل قریب آ گیا ہے۔ سیدہ فاطمہ دی آنکھاں چوں آنسو آ گئے۔ نبی پاک نے جدو ویکھیا بیٹی غمزد ہے، بیٹی پریشان ہے، میرے آقا فرماندے نے فاطمہ کیا تو اس گل تے خوش نہیں؟ کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے تیری میری ملاقات ہوئے گی، تے دوسری خوشخبری اے وے سیدۃ النساء اہل الجنہ۔ فاطمہ اللہ نے تینوں جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے۔ ایک حدیث دے اندر آندا ہے نبی پاک فرماندے نے اللہ پاک نے تینوں جہان والیاں عورتاں دی سردار بنا دیتا ہے۔ میرے آقا فرمایا کر دے سن الفاطمہ دو بضعۃ منی بضعۃ منی بضعۃ منی۔ میرے آقا فرماندے نے فاطمہ میرے دل دا ٹکڑا، فاطمہ میرے جگر دا ٹکڑا، فاطمہ میرے دل دا ٹکڑا، فمن اغضبانی اغضبنا، جن نے فاطمہ نو ناراض کیتا سمجھ لو میں محمد نو ناراض کیتا صلی اللہ علیہ وسلم۔ جن نے فاطمہ نال غصہ رکھیا سمجھ لو محمد نال غصہ رکھیا صلی اللہ علیہ وسلم۔ اسی وجہ تو میں محبت دے جملے لے کے آیا ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، جنتی عورتاں دی سردار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، جنتی ہے عورتاں دی سالار فاطمہ۔ شانہ عطایاں رب نے مدنی دے پھلنوں، حسنین دی ہے اماں غم خار فاطمہ، عابدات زاہداں عابدات زاہداں علی دی عابدات زاہداں علی دے گرداں شنگار فاطمہ،
جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا نور نظر نبی دی حبدار فاطمہ لخت جگر نبی دی سردار فاطمہ جنتی ہے عورتاں دی سالار فاطمہ ایتھے کیے نور فاطمہ نماز پڑھ دی کوئی نہیں ایمان فاطمہ روزے رکھ دی کوئی نہیں نور فاطمہ نیکیاں کر دی کوئی نہیں ایمان فاطمہ نمازاں دے نیڑے کوئی نہیں آندی اللہ اکبر کبیرہ اور فاطمہ والا طرز عمل اپنا حضرت فاطمہ والی سیرت اپنا حضرت فاطمہ والا کردار اپنا میری فاطمہ ماں جی فاطمہ عابدہ زاہدہ قاریہ حافظہ عالمہ نمازی سیدہ فاطمہ صوم و صلاۃ دی پابند سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے سن اے فاطمہ علی غریب ضرور ہے پر چنگا بھی بڑا ہے میں اپنے خاندان دے اندروں بہترین شخص دا تیرے واسطے انتخاب کیتا ہے علی دے نال کدی بھی وعدے کاٹے والی گل نہ کری کدی کمی پیشی ہو بھی جاوے تے صبر کر کے بخاویں علی دے گھر دے اندر کوئی چیز نہیں اگر کدی نہ بھی لبے تاویں اللہ دا شکر کر دی رویں لب جاوے تے تاویں اللہ دا شکر کری اللہ اکبر چنگے ماپے اپنی اولاداں نو نصیحتاں کر دے نے بیٹا کدی وعدہ گھاٹا ہو جاوے تے فون نہ کھڑکاویں بلکہ صبر کر کے بہ جائیں بیٹا کدی دکھ پریشانی آوے لڑائی جھگڑا ہو جائے ضروری نہیں کہ ماں پیو دے گھر نس کے آ کے ساریاں گلاں دسنیاں نے اپنا گھر نہیں خراب کرنا زندگی گزارنی ہے وعدے گھاٹے ہو جاندے نے اللہ اکبر حضرت علی ایک دن غصے ہو کے نا تے مسجد نبوی چ لیٹ گئے کوئی ماڑی موٹی اونچ نہیں نبی پاک نو آ کے سیدہ فاطمہ نے دسیا آقا فرماندے نے فاطمہ اسے پیری پیچھے مڑ جا اگر تو ایسے حالت سے فوت ہو گئی محمد تیرا جنازہ بھی نہیں پڑھائے گا اللہ کیوں تو اپنے خامد نال ناراض ہو کے آئی اپنے خامد نال غصے ہو کے آئی اللہ اکبر نبی پاک تشریف لے گئے مسجد نبوی حضرت علی لیٹے میرے آقا نے انج کر کے بٹھایا کمر دے پیچھے مٹی لگی ہے آقا فرماندے نے قوم یا بتراب ابو تراب او مٹی دیا بابیا کھڑا ہو جا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لڑائی نہیں کی تھی جا کے گال نہیں پہ گئے محبت نال سمجھایا دونوں نو بٹھا کے سمجھایا ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اور دنیا والیاں نو پیغام دیتا باپ بیٹھو میری مجلس اندر بیٹیاں دیاں شادیاں کیتیاں نے گھر اجاڑن دی کوشش نہ کریا کر گھر سنوارن دی کوشش کریا کر سمجھایا کر اپنے دماد نو جا کے سمجھایا کر اپنی بیٹی نو جا کے کلیاں بیٹی دیاں سن کے تے دماد دے خلاف نہ ہو جایا کر دونوں دیاں سن کے تے دونوں نو سمجھایا کر اے میرے نبی نے تربیتاں فرمائیاں نے اللہ اکبر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کام کار کر کے تھوڑا جے پیسے لیا دینے تے جو لے کے آئے نے کار اندر این کر کے روٹی پکائیے غریب آیا ہے روٹی انہوں دے چھٹیے مسکین آیا ہے روٹی انہوں دے دیتیے یتیم آیا ہے روٹی انہوں دے چھٹیے اللہ پاک نو یہ ادا ایڈی پیاری لگی اللہ پاک نے قرآن بنا دیتا وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ او لوگ جڑے اپنے آپ تے کسے ہور نو ترجیح دیندے نے آپ تے بھکھاں کٹ لیندے نے پر لوکاں دیاں مدداں کردے نے آپ تے بھکھاں کٹ لیندے نے لوکاں دیاں پیاساں بجھاندے نے آپ دے واسطے ضرورتاں نہیں پوریاں کردے بلکہ لوکاں دیاں ضرورتاں پوریاں کردے نے اللہ پاک نے قرآن نازل فرما دیتا ہے
اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے دنیا دی اندر 4 عورتاں ایسیاں نے جنہ جیڑیاں عورتاں جنتی نے۔ نبی پاک فرماندے نے ایک ماں جی خدیجہ، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، دوسری عورت فرعون دی بیوی حضرت آسیہ سلام اللہ علیہ، حضرت مریم سلام اللہ علیہ السلام، چوتھے نمبر تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک نے 4 عورتاں دے بارے جنت دی بشارت دیتی ہے۔ اللہ اکبر۔ نبی پاک اپنی بیٹی نو نصیحت کریا کر دے، اج دا پیغام میری ماواں بہناں واسطے بڑا لازمی تے ضروری ہے۔ نبی پاک اپنی بیٹی نو نصیحتاں تے وصیتاں فرماندے، آپ فرماندے صبح دے ٹائم پڑھیا کر، شام دے ٹائم پڑھیا کر، یا حیو یا قیوم برحمتک استغیث اصلح لی شانی کلہ ولا تکلنی الی نفسی طرفۃ عینی۔ تسی بھی پڑھیا کرو، میری ماواں بہناں بھی پڑھیا کرن۔ اے زندہ اور قائم رہن والی ذات میری اصلاح فرما دے، میری ہر لحاظ نال اصلاح فرما، میری آنکھاں چمکن دے برابر میرے اتے جیڑا نہ میری آنکھاں دے برابر مینو اپنے جسم تے ہے بھی نہ کرے، یعنی کہ اپنے صبر دی ہر معاملہ کر لے۔ رب دے کولوں دعا کرنی چاہیے۔ اللہ اکبر۔ ایک دن ماں جی فاطمہ آئیاں، میرے ابا جی مینو غلام دی ضرورت ہے، میں پانی ٹو کے تھک جانی ہاں، کپڑے پھٹ گئے نے، پانی لیا کے اک جانی ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فاطمہ اے غلام اپنے واسطے نہیں، اے غلام لوکاں واسطے نے، یعنی کہ لوکاں نو ترجیح دیتی ہے، اپنے گھر والیاں نو کٹ دیتی ہے، غیراں نو ترجیح بہتی دیتی ہے۔ نبی پاک فرماندے نے فاطمہ کیا میں تینو ایک ایسا وظیفہ نہ دساں غلاماں نالوں بہتر ہے تیرے واسطے؟ جی ابا جی کیڑا وظیفہ ہے؟ میرے آقا فرماندے نے سبعین سلاسن و سلاسین، آقا فرماندے نے رات جدو سون لگے 33 واری سبحان اللہ پڑھ لیا کر، وصلا و تکبرین سلاسن و سلاسین، 33 واری اللہ اکبر پڑھ لیا کر، و تحمیدان سلاسن و سلاسین، 33 مرتبہ سو الحمدللہ پڑھ لیا کر، اے پڑھ کے دم کر کے سو جایا کر، اللہ پاک تیریاں دین دیاں تھکاوٹاں دور کر دے گا، اللہ پاک دن دیاں تھکاوٹاں دور فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ یارو بیٹی منحوس نہیں ہے، بیٹی نو منحوس نہ سمجھیا کر، اگر منحوس ہوندی تے نبی پاک نو اللہ پاک کدی بھی بیٹیاں دا عطا نہ فرماندے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا علیہ السلام ایک دن تشریف لے آئے، آپ علیہ السلام انج کر کے رات دا وقت آقا فرماندے نے بیٹی فاطمہ کھڑی ہو جاؤ، تہجد دی نماز پڑھو، بچیاں نو بھی اٹھاؤ تہجد دی نماز پڑھن۔ حضرت علی نو بھی اٹھایا، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز تہجد واسطے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن تشریف لے آئے، انج دروازے دے اگے پردہ ٹنگیا ویکھیا نقش و نگار والا، نبی پاک غصے دے نال واپس مڑ گئے۔ ماں جی فاطمہ جلدی دے نال کر آئیاں، ابا جی آج آئے سو گھر دے اندر نہیں آئے۔ نبی پاک فرماندے نے فاطمہ جڑا پردہ لگایا ہے نقش و نگار والا، اس وجہ تو میں واپس مڑ کے آ گیا ہاں، اے دیاں کادیاں ضرورتاں نے، فلاں علاقے دے اندر ایسے لوگ نے جنہ دے کوڑے کپڑا موجود نہیں، اے علی پیاریو جلدی اس کپڑے نو اتارو، اونا لوکاں نو دے کے آؤ جنہ نو اس کپڑے دی ضرورت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک نے فوراً اس علاقے دے اندر کپڑا بھیجیا ہے، یعنی کہ دنیا دی زیب و زینت تو نبی پاک نے سمجھایا دنیا دی زیب و زینت نہیں ہونی چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے سن اے مالی یا فاطمہ، فاطمہ چنگے عمل کریں تد جنت چ جائیں گی، نہیں تا جنت چ جا سکدی۔ بولو، وہ بول دے نہیں، کوئی پھڑ کے چل رہا ہے۔ یہ حدیث پاک ہے،
اے عملی یا فاطمہ، فاطمہ چنگے عمل کریں گی تب جنت چ جائیں گی، نہیں تو اللہ جہنم دا بالن بنا دے گا۔ کسے سے فخر چ رہے میں محمد دی دھیاں، میں جنت چ چلی جاواں گی۔ اب بابے ہوراں مینوں جنت چ لے جانا، مینوں نمازاں دی کی لوڑ ہے؟ سال بعد 2 دیگاں لا دیو، بخشے بخشائے جی۔ سال بعد بابے ہونا دے دربار تے پھیرا پاؤ، بہشتی دروازہ لنگا، تسی جنتی جے۔ کوئی لوڑ نہیں نمازاں دی، کوئی لوڑ نہیں روزیاں دی۔ او نبی تے اپنی بیٹی نو سکی نو کہہ رہا ہے، اسی تے او دی امتی ہاں، بیٹی نو کہہ رہا ہے بیٹی اے نہ سمجھی میں محمد دی بیٹی ہاں، محمد مینوں جنت چ لے جائے گا، عمل چنگے کریں گی تد جنت چ جائیں گے۔ عمل اچھے کرنے پہ عمل وہ کرنے کے پہن گے جو اللہ نے دسے نے، جو محمد الرسول اللہ نے دسے صلی اللہ علیہ وسلم۔ یارو کلیاں محفلاں کران نال رب معاف نہیں کر دیندا، یہ شریعت دا حکم نہیں۔ 2 دیگاں لان نال رب معاف نہیں زندگی دے گناہ کر دے گا۔ ہاں یہ تیرا ویسے صدقہ خیرات ہے، اللہ تینوں اجر دے گا اس چیز دا، لیکن اپنے گناہاں دی معافی منگنی پائے گی۔ جے نبی پاک نے زندگی چ نماز نہیں چھڈی، آپ دے یاراں نہیں چھڈی، نیک عمل انہاں نہیں چھڈے، تے اسی کس باغ دی مولی؟ او ڈردے سن قبر تو، او ڈردے سن میدان محشر تو، او ڈردے سن آخرت تو، سانو ڈر کوئی نہیں۔ ایسے ایسے میں پیر صاحب ویکھے جڑے کہندے سانو بکرے چھترے دئی جاؤ، نمازاں دی لوڑ ہی کوئی نہیں۔ کل قیامت نو اللہ کہے گا لیاؤ انہاں لوکاں نو، لیمان الملک اليوم، دسو اج کیدی بادشاہی ہے، اج کیدی حکمرانی ہے؟ لیاؤ ہاں جڑے دنیا تے تانوں کہندے سن اسی چھڑا لواں گے، اج نظر ہی نہیں آ رہے، سارے دوڑ گئے نے۔ حتیٰ کہ آقا فرماندے نے تمام انبیاء جواب دے دیں گے اسی سفارش نہیں کر سکتے، سفارش چلے گی جناب محمد الرسول اللہ دی چلے گی صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ اس وجہ تو دنیا تے رہندیاں اچھے اعمال کرنا یہ انبیاء دی سنت ہے، صحابہ کرام دا طرز عمل ہے۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ وآخر دعوانا الحمدللہ۔